بھائی دوستو، ایہہ 2-4 منٹ اساں بلا کے لیاندے نیں، میلہ ساڈا اپنا اے۔ ایہہ اوہناں دے رنگ چ بھنگ نہیں پانا، ایہہ صرف ہے بندیاں دی فرمائش واسطے اپنے بھائی دے کول۔ آکھیا، کارساز ایں مالکا میریا توں، کارساز ایں مالکا میریا توں، کہہ کے کن کائنات بنا دیویں، کملی والے نوں کہہ کے محبوب اپنا سر تے تاج لولاک بنا دیویں۔ کملی والے نوں کہہ کے محبوب اپنا سر تے تاج لولاک بنا دیویں۔ ابوبکر صدیق دے صدق اتے، ابوبکر صدیق دے صدق اتے مولا مہر محمدی لا دیویں۔ دے کے نور ایمان تے عمر کولوں، دے کے نور ایمان تے عمر کولوں ذان کعبے دے وچ دوا دیویں۔ ذوالنورین نوں مال عطا کر کے، ذوالنورین نوں مال عطا کر کے اپنے راہ دے وچ لٹا دیویں۔ مونڈھے نبی دے علی نوں چاڑھ کے تے، ایہہ مونڈھے نبی دے علی نوں چاڑھ کے تے بت کعبے دے بھن بھنا دیویں۔ کدھرے لشکر سامانی بھیج کے تے ابابیلاں تھی ہاتھی مروا دیویں۔ ابو جہل دی مٹھی وچ کنکراں نوں کلمے نبی دا ذکر کرا دیویں۔ میرے مالکا، تیرا جے کرم ہووے، اپنے یار دے دیس وکھا دیویں۔ تے آکھیا، میرے عیب نہ پھول کے ویکھ مولا، اے میرے عیب، میرے عیب نہ پھول کے ویکھ مولا، اپنی رحیمی کریمی شان نوں ویکھ۔ ایہہ جیہدا اپنا کلمہ اوہدا واسطہ ای، ایہہ جیہدا اپنا کلمہ اوہدا واسطہ ای، اوس عرشاں دے خاص مہمان نوں ویکھ۔ میں تے خادم ہاں تیریاں دوستاں دا، پیر شاہ دولا تے شیخ عبدالقادر جیلان نوں ویکھ۔ تیرے عدل دا مالکا بھار نہیں چک سکدا، عاجز مسکین دی جان تے ویکھ۔ تیرے عدل دا مالکا بھار نہیں چک سکدا، ایہہ مسکین دی جان تے ویکھ۔ تے ہور کی کر، اک آرزو اے، دن حشر دے کریں نہ نشر مینوں، ایہہ دن حشر دے کریں نہ نشر مینوں، بے شک جے میرا قصور مولا، اوتھے ویکھ فرشتیاں ہسنا اے، ظاہر ہونا اے روز نشور میرا۔ ایہہ تے گل پکی اے، تیتھوں کی اوہلا، توں حلیم بذات صدور مولا۔ نہ میں عالم فاضل تے نہ میں سخی غازی، نہ میں عالم فاضل تے نہ میں سخی غازی، کیہڑی گل دا کراں غرور مولا۔ ایہہ امتی یار دا سمجھ کے چھڈ دئیں، گناہگار اے جس بندہ نوں۔ اک دو چار گلاں۔ ایس دور وچ ساڈے پاکستان وچ جو جو کسے بندے کول اختیار اے، کوئی دودھی اے، بھٹھے والا اے، ماسٹر صاحب اے، اوہدا اختیار دا استعمال کی کردا پیا؟ اینج ذرا 2-4 منٹ وچ آہندا، ویکھ ویکھ زمانے دے حال یارو، ویکھ ویکھ زمانے دے حال یارو، دل ہو گیا بڑا بازار اج کل۔ اوئے نویں روشنی نے بیڑا غرق کیتا، مسلمان ہو گئے نیں فیشن دار اج کل۔ ایہہ نویں روشنی نے بیڑا غرق کیتا اے، مسلمان ہو گئے نیں فیشن دار اج کل۔ تے مسلمان قرآن دی چھڈ کے اوہ پڑھدے پئے نیں ناول اخبار اج کل۔ اصلی معاشرہ ایہناں وگاڑیا اے، اوہ جیہڑے نکلدے نیں وی سی آر اج کل۔ تے لوئی شرم حیا دی لاہ کے اوہ پھرن عورتاں سرے بازار اج کل۔ حکم رب دا بیبیاں کرن پردہ، پر ننگے سر چلاندیاں نیں ایہہ کار اج کل۔ ایہہ گل سچ دی کنڈیاں وانگ چبھے، اوہ بنیا جھوٹ دا یارو وقار اج کل۔ اصل نقل دی رہی پچھان کوئی نہیں، ہر شے بنی ہوئی اے چمکدار اج کل۔ خاموشی کرو اختیار مسجداں وچ آ کے، ایہہ پاندے پئے نیں شور و پکار اج کل۔ پا پتل دا ڈھال کے بنائے حقہ، 500 وٹدا میاں لوہار اج کل۔ اوہ مٹی بھورمی گھڑ کے بنان بھانڈے، پاکستان دے جیہڑے کمہار اج کل۔ گلا پانی بالن من 400 دا، ایہہ بوتھی ڈھلی ہووے پھوکاں مار اج کل۔ تے سیلاں میٹر دیاں آپی کٹ جاندے، اوہ گھر والیاں تے پاندے نیں بھار اج کل۔ تے 500 دا نوٹ ایہہ بھر لیندے، بھاویں سڑی ہووے گرپ دی تار اج کل۔ اکھاں میٹ کے یونٹاں نوٹ کردے، اوہ میٹر ریڈنگاں نوں وگی اے مار اج کل۔ 100 یونٹ پا کے بل توڑ دیندے، موجودہ میٹر دے ہون بھاویں چار اج کل۔ پیراں کے دیندے بنا پڑیاں، بھاویں ہووے معمولی۔ بخار اج کل، پیرافین پیس کے دیندے بنا پڑیاں، بھاویں ہووے معمولی۔ بخار اج کل تے گلوکوز ملا کے وچ چینی، حلوائی کرے مٹھیائی تیار اج کل۔ تے دھر کے لت تے لت کرسی تے بہن ماسٹر، کھاندے چوپدے امب تے انار اج کل۔ کوئی فیل ہووے بھاویں پاس ہووے، کوئی فیل ہووے بھاویں پاس ہووے، ایہہ لیندے نہیں ایہہ کوئی اختیار اج کل۔ کوئی فیل ہووے بھاویں پاس، لیندے نہیں ایہہ کوئی اختیار اج کل۔ تے سند میٹرک دی فیر دیندے، پہلاں منگ لیندے نیں 5000 اج کل۔ چٹیائی مارن دی کوشش کرن دودھی، چٹیائی مارن دی کوشش کرن دودھی، اوہ پانی پاندے نیں بنھ کے دھار اج کل۔ دڑا 86 دا مار کے سپر ویچن، ایہہ دڑا 86 دا مار کے سپر ویچن شیلراں دے ٹھیکیدار اج کل۔ تے پٹرول پمپ والے کردے گھٹ نہیں گے، اوہ وی دیندے نیں مٹھی دی مار اج کل۔ منہ کڈھن والی دوستو گل رہی کوئی نہیں، ہر پاسے پئی ہوندی اے مارو مار اج کل۔ تے 700 دیہاڑ دا راج وی منگ لیندا اے، اٹاں گن کے لائے بھاویں چار اج کل۔ 300 دیہاڑ، 300 لے کے مزدور نہیں خوش ہوندا، چلے کیڑی دی بھاویں رفتار اج کل۔ تے دھی ماں دے آکھے لگدی نہیں، اوہ پتر ہوئے نیں باغ توں باہر اج کل۔ اڈیا خوف خدا دا دلاں وچوں، ایہہ بھیناں رہیاں نہیں وفادار اج کل۔ ایہہ مطلب کڈھ کے فیر نہ بنن متر، سجن بیلی نیں جیہڑے یار اج کل۔ اوئے ہتھیں دے کے ویر لحاظ لئیے، بھاویں دتا ہووے کسے نوں ادھار اج کل۔ تے خون چوسدے نیں اج دا جوک وانگوں، ایہہ سکے ساک جیہڑے رشتے دار اج کل۔ زندگی برساں دی پل وچ ختم کردے، کلاشنکوف پستول ہتھیار اج کل۔ اوہ پاکستان دا ناں سی پاک ہونا، ایہہ گندا ہو گیا نال کردار اج کل۔ اکھاں میٹ کے تے نیویں دھون کر کے، اوہ وڑائچاں دن زندگی دے لے گزار اج کل۔ ایتھے اساں کسے نوں نہیں کہیا، کی کہنا اے، ایہہ گل ہو گئی اے وس توں باہر اج کل۔ کٹا گھوٹو والا کھوہ کے اتے ورق لاندے، اوہ ودھ کسائی نیں بڑے ہشیار اج کل۔ اوہ پٹالو چھترے تے بھیڈاں دے نال جوڑن، گوشت باکرا کرن تیار اج کل۔ چپس ٹوٹا پیس کے کنک مکئی، اوہ فیڈ مرغے دی کرن تیار اج کل۔ کل مال چکانے تے رات نوں بھرن بھانڈے، پا پا ودھے فی مرغا بھار اج کل۔ سیلاں لگدیاں ریٹ ٹٹدے نیں، جدوں مرغے فارمی ہون بیمار اج کل۔ بغیر وڈھی دے کم چلدا نہیں، بھاویں ملازم تے چوکیدار اج کل۔ پنجاں دی نلکی تے 20 دا بکرم، 300 سوائی لیندا قمیض شلوار اج کل۔ اک ماری مہنگائی نے مت یارو، اوہ دوجا نہیں لبھدا کاروبار اج کل۔ تے ہر پاسے غریب نوں مار پیندی، لے نقد تے بھاویں ادھار اج کل، لے نقد تے بھاویں ادھار اج کل۔ مٹی گارا کمایا جائے کیوں اٹ پاٹے، پر اوہ وی سندے نیں عارف لوہار اج کل۔ ریٹ اول دا بھیجدے ڈوم سنگر، برگس کمپنی دے ذمہ دار اج کل۔ 10 لکھ دی ملے گرانٹ تے کھا کے ہضم کردے، اوہ وچوں خرچ کردے نیں 4000 اج کل۔ تے آپو اپنے مفاد نوں ہر کوئی دوڑدا پیا، بھاویں کمی تے زمیندار اج کل۔ جے کھوہن والے تے کھان والے، اکو ای وجدی پئی اے تار اج کل۔ کچا دھاگا لاہن دا چاڑھ کیتا، کھسے سیکدے نیں تلے دار اج کل۔ کر کے براؤن پالش ریکسین اتے، سینڈل چپل بندی اے شاندار اج کل۔ لاہن ریکسین کہن کروم گوکا، قسماں چک دلاندے اعتبار اج کل۔ تے پاپولر نوں کالی کہن ٹاہلی، لاندے فارمیکا دھاری دھار اج کل۔ سکا کسر کماد پانی دے مار چھٹے، گدیریاں ویچدے نیں گلاب دار اج کل۔ اوہ جتھے مرے کوئی اج دا مار لیندے نا، آؤندی نہیں پئی سوچ وچار۔